اگو بندہ کھڑے مائی دے پیسے دے منے نا تو جل پیسے دے کو دو تو دیکھی میں کریندا کیا ہاں السلام علیکم وعلیکم السلام سردار صاحب 500 دیو میڈا او نو کڈن تے دے منے بے ہاں ہاں تو روزانہ منگ سے بتا تیری مہربانی یہ دے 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 تدی تنی شکر ہے Oh no.